کی کیا بات ہے، فاطمہ علی حسن اور حسین، فاطمہ علی حسن اور حسین، پنجتن کے گھرانے کی کیا بات ہے، مصطفیٰ کے آستانے کی کیا بات ہے۔ معززین واجب الاحترام دوستوں، بھائیوں، نوجوان ساتھیوں، اللہ تبارک و تعالیٰ دا کروڑ ہے احسان کہ جس مال کو خالق رب کائنات نے تانوں تے مینوں اس پاک محبوب صلی اللہ علیہ وسلم دی بزم دے اندر آن دی ہمت اور طاقت عطا فرمائی۔ خصوصی میں حضرت علامہ مولانا قاری محمد مقصود صاحب جنہوں نے بندہ ناچیز نو بلایا اس بزم دے اندر، میری دل دے اتھا گرائیاں نر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ انہ دے اس ادارے کو تا قیامت تک شاد و آباد فرمائے، اور اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اس چشم و چراغ دے اندر جڑے طالب علم حاصل کر رہے ہیں، اللہ تبارک و تعالیٰ سارے نو کریم آقا علیہ السلام دی محبت سینہ دے اندر بسان دی توفیق عطا فرمائے۔ معززین سامعین حضرات، دوستو، قرآن پاک کی آیات مقدسہ پڑھئے، قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ اے محبوب انہاں نو کہہ دے، قُلْ إِن كُنْتُمْ، کہ اگر اللہ نال پیار کر دینے، اللہ نال جڑے پیار کر دینے او محبوب دی فرما برداری کرنا۔ سنو میرے آقا دے غلام و شمع رسالت دے پروانیوں، اللہ نے فرمایا کہ قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي، فرمایا اے محبوب اپنے اصحاب نو اعلان کر دیو کہ اگر میرے نال پیار کر دینے، پہلے تیری فرما برداری کرن، مالک و مولا اے امت بڑی سیانی ہے، سوال کرے گی کہ آخر اسی پیار تیرے نال کریے، فرما برداری کریے تے پھر ملے گا کی؟ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا کہ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، فرمایا پھر میں رب انہاں دے نال پیار کرانگا جڑے تیرے نال پیار کرنگے، تیری فرما برداری کرنگے، میں پھر رب انہاں نال پیار کرانگا۔ مولا صرف کل پیار تھی کر رہنی ہے یا کوئی اور چیز بھی لبنی ہے؟ میرے رب نے اعلان فرمایا کہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، صرف پیار تھی کر کل نہیں رہنی، میں پاک رب العالمین انہاں دے گناہ معاف فرما کے انہاں نو جنت عطا کر دیاں گا۔ میرے آقا دے غلام و شمع رسالت دے پروانے ہو، اس ادارے دے اندر طالب علم حاصل کرنے والے ہو، ذرا توجہ فرمایا جے، اللہ نے اپنے محبوب دی محبت دا اعلان فرمایا قرآن دے اندر، تے ہر مرد مجاہد نو چاہیے ہے کہ کریم رؤوف رحیم دی محبت اپنے دل دے اندر رکھن، جدے دل دے اندر عشق مصطفیٰ نہیں ہے کدی وہ سچا مومن بن نہیں سکتا۔ میرے دوستو، نماز ذریعہ نجات اگر قابل قبول ہو جائے، روزہ ذریعہ نجات اگر قابل قبول ہو جائے، حج ذریعہ نجات اگر قابل قبول ہو جائے، میں کیا میں نماز دے بولو پوچھے کہ تیری اصل دس کے تیری روح کی ہے، نماز نے جواب دیتا ہے کہ میری روح ایمان ہے۔ میں روزے دے کولو پوچھے کہ تیری روح کی ہے، فرمایا ایمان ہے۔ میں حج دے کولو پوچھتا گیا، زکاة دے کولو پوچھتا گیا، جواب ایک ہی ملتا ہے کہ میری روح ایمان ہے۔ جدو میں ایمان دے دروازے تے گیا، میں پوچھے تو تدس کہ تیرا کی ایمان ہے، تیری کی روح ہے، تے ایمان نے جواب دیتا ہے اصل جڑی محبت مصطفیٰ ہے وہ میری روح ہے۔ میرے آقا دے غلام و شمع رسالت دے پروانے ہوں، جنہوں نے میرے آقا
دے نال پیار کیتا ہے اج ذرا چلو انہاں دے دروازے تے چلیے میرے آقا دے ایک صحابی نے حضرت سبحان رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے نال بڑا پیار کردے نے ایک دن گھر دے وچوں چلدے نے مسجد نبوی دے اندر جاندے نے میرے آقا دی دربار دے اندر جاندے نے صحابہ کرام دا ہجوم ہے صحابہ کرام دی مجلس لگی ہوئی ہے حضرت سبحان بڑے پریشان نے کمزور ہوندے جاندے نے دن ب دن رنگ پیلا ہوندا جاندا ہے میرے آقا نے پوچھا ہے سبحان وجہ کی ہے کہ دن ب دن کمزور ہوندا جاندا ہے دن ب دن تیرا رنگ پیلا ہوندا جاندا ہے وجہ کی ہے عرض کردا ہے سونیا کوئی مینوں جسمانی بیماری تے نہیں ہے سونیا میں بیمار تے نہیں ہاں لیکن مینوں ایک گل ہے کہ میرے دل دے اندر تواڈا پیار ہے میرے دل دے اندر تواڈا عشق ہے سونیا قیامت دا دن ہوے گا نفس و نفسی دا عالم ہوے گا سورج سوانے تے ہوے گا 50,000 سال دا دن ہوے گا اس دن رب ذوالجلال نے سونیا تیری شفاعت دے صدقے جنت دے دینی ہے سونیا لیکن قیامت دے دن جنت مل جانی ہے جنت دے اندر چلے جاواں گے سونیا تسی انبیاء دے مقام تے ہوو گے میں ایک ادنا جے مقام تے ہوواں گا سونیا اگر دنیا دے اندر ہونا تواڈا عشق تے پیار ستاندا ہے کہ تواڈی زیارت کر لینا سونیا میں جنت دے وچ تانوں کیویں آ کے ملاں گا جنت دے وچ تواڈے نال آ کے کیویں ملاقات کراں گا کملی والے آقا نے فرمایا سبحان پریشان ہون دی ضرورت نہیں ہے فرمایا المرء من احب قیامتی فرمایا کہ جدوں قیامت دا دن ہوے گا دنیا دے اندر جن دے نال پیار کرنا ہے رب تینوں قیامت دے دن دے نال اٹھاوے گا فرمایا کہ دنیا دے اندر جن دے نال پیار کرنا ہے قیامت دے دن بھی ان دے نال ہوے گا جدوں صحابہ کرام تو اے جنت دی ٹکٹ ملی ہے جنت دے اندر اس گل دی بشارت ملی ہے تے پھر میرا ایمان آندا ہے میرا عقیدہ کہندا ہے کہ سارے نے پکاریا ہونا ہے کہ صدا وسدا رہے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا رہے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا رہے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوں دے غریباں دا گزارا یا رسول اللہ جنہاں دا تکبیر رسالہ یا حیدری یا مچار یار حاجی خواجہ کتب فرید فرید رسائے جامعہ صحاقیہ جنہاں نو دنیا تے کسی دا سہارا ہے نا او کدی میرے نال مل کے نہ پڑے او میرے نال مل کے پڑے جنہوں لجپال کریم آقا دا سہارا ہے مل کے پڑھو صدا وسدا رہے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا رہے تیرا دوارا یا رسول اللہ اج کہہ لیے کہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ تمہارا ہوں یا رسول اللہ میرے آقا دے غلاموں صرف اے حضرت سبحان دا پیار نہیں ہے میرے محبوب دے جتنے صحابہ سن ساریاں دی ہی ایک کیفیت ہوتی سی
کہ کملی والے آقا دے نال اس طرح پیار کردے سن، ٹوٹ کے پیار کردے سن۔ جدو آقا دا ید اللہ والا ودوہا دا چہرہ نہ نظر آنا تے صحابہ کرام نے بڑے پریشان ہو جانا، تے صحابہ کرام نے جدو سونے دا چہرہ تکنا تے دل دے اندر خوش ہو کے کریم آقا دی بارگاہ دے اندر اپنے دکھڑے پیش کرنا۔ صحابہ کرام فرماندے نے، حضرت انس بن مالک خادم رسول نے آپ فرماندے نے کہ لجپال کریم آقا دی بارگاہ دے اندر ایک مرتبہ ایک اعرابی آیا، آکے عرض کرتا ہے سونیا قیامت کدو قائم ہوئی گی؟ کدی اس بارے میں سوچا بھی نہیں ہے قیامت دے بارے، خیر اسی تے سوچنے کسی مرنا ہی نہیں ہے۔ عرض کرتا ہے سونیا قیامت کدو قائم ہوگی؟ تیرے تے میرے آقا نے فرمایا کہ قیامت واسطے کی تیاری کر کے رکھی ہے۔ سنو میرے آقا دے غلاموں، اعرابی عرض کرتا ہے سونیا نمازاں تا نہیں پڑھیاں، سونیا اتنے روزے تا نہیں رکھے کہ میں اللہ دی بارگاہ جو روزے پیش کر کے بخشش مانگ لواں، لیکن کملی والے آقا ایک گل ضرور ہے، سونیا تواڈے نال میں محبت کرنا وا، سونیا تواڈے نال میں پیار کرنا وا، میرے کول تا جنت دے اندر جاہن دی یہی چیز ہے۔ سنو میرے آقا دے غلاموں، حضرت انس بن مالک فرماندے نے جدو لجپال کریم آقا نے ویکھیا تے اعرابی نو کہے کہ آج دنیا دے اندر جدے نال تو پیار کرنا ہے قیامت دے تیرے بھی اسے دے نال ہوئے گا۔ میں کہ نبی دے غلامہ آج دنیا دے اندر تو شراب پین والے دے نال دوستی لائی تے قیامت دے دن شرابی دے نال اٹھے گا۔ آج دنیا دے اندر تو زنا خور دے نال دوستی لائی تا زنا کرن والے دے نال اٹھے گا۔ آج دنیا دے اندر ایم پی اے تے ایم این اے تے وزیر دے نال اپنی دوستی لائی تے کل قیامت دے دن انہاں دا ہی ساتھ نصیب ہوئے گا۔ میں کہ جامعہ اسحاقیہ دے طالب علموں بڑے خوش نصیب جے کہ آج دنیا دے اندر تسی قرآن نال اپنا تعلق جوڑ رہے جے، جدو قیامت دا دن ہوئے گا اے قرآن اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوئے گا، عرض کرے گا مولا تیرے علاقے دے فلاں علاقے دے اندر فلاں ادارے دے اندر بندہ قرآن دی تعلیم حاصل کرتا رہے ہے، میں قرآن دی گواہی پیش کرنا کہ مولا دا حساب نہ لوی، جدو قرآن جا کے میرے اللہ دی بارگاہ دے اندر گواہی پیش کرے گا، پھر رب العالمین دی رحمت جوش دے اندر آوے گی، میرا رب فرماوے گا جا دنیا دے اندر میری کتاب نال محبت کرتا رہی، آج بلا حساب و کتاب جنت دے اندر چلا جا۔ میرے دوستو جتنا کچھ ملیا ہے سرکار دے دوارے تو ملیا ہے، کملی والے آقا دی بارگاہ بھی جو سب کچھ ملیا ہے۔ آج سانو دین دا معیار پتہ لگ گیا ہے تا حضور دے صدقے، آج سانو زندگی ملی ہے تا حضور دے صدقے، آج بندگی ملی ہے تا حضور دے صدقے نال ملی ہے، آج عزت ملی ہے تا حضور دے صدقے نال ملی ہے، آج شہرت ملی ہے تے حضور دے صدقے نال ملی ہے۔ میں تا اس طرح کہاں گا کہ آئمہ نو امامت ملی ہے تا میرے نبی دے صدقے ملی ہے، ولیہ نو ولایت ملی ہے تا میرے نبی دے صدقے ملی ہے، حضرت نوح علیہ السلام دی کشتی نو کنارہ ملی ہے تا میرے نبی دے صدقے ملے ہیں، حضرت آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی ہے تا میرے نبی دے صدقے ہوئی ہے۔ تے پھر میں کیوں نہ کہاں کہ جب قیامت دا دن ہوئے گا اس امت نو بخشش ملے گی تا میرے نبی دے صدقے ملے گی، کیونکہ در وہ ہے کہ آتے ہیں در پر مانگنے والے بڑے بڑے، پایا ہے سب کو مانگنے والا حضور کا، ان کے صدقے سے سلامت ہے زندگی، دنیا میں سارا فیض عام ہے حضور کا۔ آخر بات کر کے اجازت چاہاں گا، اس تو بعد میرے دوستو میرے لجپال کریم آقا دے خادم نے حضرت ربیہ بن کعب رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے نال بڑا پیار کر دینے، میرے آقا دے نال بڑا عشق انہاں دے سینے دے اندر سرکار کو وضو کرایا کر دے سن۔ یارو کتنے خوش نصیب ہون گے صحابہ کہ جڑے سرکار کو وضو کرایا کر دے سن، ہر ویلے ودوہا دا چہرہ تک دے سن۔ ایک دن لجپال کریم آقا دے چہرے تے ویکھ دے پہلے نال وضو کران دے پہلے تے میرے نبی نے فرمایا
ربیہ بن کہب منگ کی منگنا چاہتا ہے. عرض کرتا ہے سونیا دولت دی تا ضرورت نہیں ہے, سونیا مال دی تا ضرورت نہیں ہے, منگدا واں تے جنت دے اندر تہاڈا ساتھ منگدا واں. سبحان اللہ. منگدا دا سونیا میں تہاڈی شان نو ویکھ کے جنت دے اندر تہاڈا ساتھ منگنا چاہتا. تے پھر ایتھے تے پھر عاشقاں نے بڑی خوبصورت ترجمانی کیتی ہے, کہندے نے کہ میرے کملی والے کی تو شان ہی نرالی ہے. ایک مرتبہ مل کے ہی شعر میرے نال پڑھو تاکہ ذوق بن جاوے, لجپال کریم آقا راضی ہو جان. میرے کملی والے کی شان ہی نرالی ہے, میرے کملی والے کی شان ہی نرالی ہے, میرے کملی والے کی شان ہی نرالی ہے. جڑے میرے آقا دے نال پیار کردے نے او میرے نال ذرا بلند آواز دے نال ہتھاں نو لہرا کے پڑھن کے میرے کملی والے کی شان ہی نرالی ہے. دو جہاں کے داتا ہیں سارا جگ سوالی ہے, میرے کملی والے کی شان ہی نرالی ہے. دو جہاں کے داتا ہیں سارا جگ سوالی ہے. آؤ میرے امام الانبیاء دے غلام آخری گل کر کے اجازت چاہواں گا. ذکر علی ہوندا پیا سی, حضرت علی پاک دے حوالے دے نال ایک گل کردیا ہویا اجازت چاہواں گا. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ لجپال کریم آقا دی نماز, لجپال کریم آقا دی دربار دے اندر ایک دن ایک صحابی ایک سوالی آگے ظہر دی نماز دے وقت یہی اذان سنیے میٹھی میٹھی آواز دے اندر. جدو حضرت بلال نے سنی جی اذان پڑھیے, میٹھی میٹھی آواز دے اندر اذان پڑھیے, سندا کئی دنوں تو بھوکا ہے, کئی دنوں تو لاچار ہے, کئی دنوں تو کھانا نہیں کھاتا. میرے آقا دی دربار دے اندر مسجد نبوی دے اندر آیا ہے, مسجد نبوی دے اندر آ کے میرے آقا دی دربار دے اندر سوال کرتا ہے کہ میری جھولی دے اندر کوئی خیرات پا دے. لجپال کریم آقا دے غلاموں میرے محبوب دے صحابہ نے کسی نے بھی انہی جھولی دے اندر خیرات نہیں پائی. ظہر دی نماز ہوئی ہے, سارے صحابی گھر وال ٹر گئے نے, سارے دے سارے صحابی چلے گئے نے. اللہ اکبر. سائل جھولی چوکے اللہ دی بارگاہ دے اندر التجا کرتا ہے, سونیا میں تیرے محبوب دی دربار دے وچ آ کے اپنا دامن پھیلایا ہے. سونیا اے او دربار ہے کہ جدے وچوں کوئی خالی نہیں گیا. سونیا لیکن اج میری جھولی دے اندر کسے نے خیرات نہیں پائی. میرے دوستو حضرت علی نماز پہ پڑھتے نے, نماز دی حالت دے اندر جدو حضرت علی نے سوالی دے سوال سنے نے, حضرت علی نے اپنا ہاتھ پیشانو موڑے کہ اب میرے ہتھاں دے وچوں انگوٹھی اتار لے, میرے ہاتھ دے وچوں انگوٹھی اتار کے جا اپنے اخراجات پورے کر. جس وقت حضرت علی کرم اللہ وجہ کریم نے انگوٹھی دیتی ہے سوالی نو, سوالی انگوٹھی لے کے جس وقت گیا ہے لجپال کریم آقا ویکھدے پے نے. جدوں مردوہا دے چہرے والے نے ویکھیا ہے تے آپ کملی والے آقا نے اللہ دی بارگاہ دے اندر دعا واسطے ہاتھ چکے نے. فرمایا مالک و مولا, موسیٰ علیہ السلام نے تیری بارگاہ دے اندر دعا کی تھی سی, ربی شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. فرمایا موسیٰ پیغمبر نے تیری بارگاہ دے اندر دعا منگی سی کلیم نے کہ مولا میرا سینہ کھول دے, میرے کم نو آسان کر دے, میری زبان دی لغت نو دور کر تاکہ میرے لوگ اللہ نو سمجھن, میرے گھرانے دے وچوں میرا ایک وزیر بنا دے. مولا او تا تیرا کلیم
کریم سی لیکن میں تیرا حبیب ہاں سونے میں تا نبیاں دا نبی بن کے اس دنیا دے اندر آیا اج میں تیری بارگاہ دے اندر ایک التجا کرنا کہ میرا بھی اج تو سینہ کھول دے میرے کم نو آسان کر دے میری اہل بیت دے وچوں حضرت علی نو میرا وزیر بنا دے ادھر اے مقام میں جدو میرے آقا تے دعا واسطے ہاتھ چکے ہوئے نے ہلے دعا مکمل نہیں ہوئی میرے رب نے فرمایا جا جبرائیل فرمایا رب جلیل حکم ہوئے فرمایا جا محبوب دی دربار دے اندر جا کے کہہ دے کہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَهُمْ رَاكِعُونَ فرمایا کہ جڑے تیرے پیارے بندے نماز پڑھتے نے جڑے زکاة ادا کرتے نے جڑے اللہ دے حضور جھکتے نے جڑے صدقہ و خیرات کرتے نے اللہ نے انہاں دیاں تمام چیزاں اپنی بارگاہ قبول فرما لیاں نے میرے دوستو یہ حضرت علی دی شان دے اندر آیات نازل ہوئی ہے تے پھر کیوں نہ رل مل کے حضرت علی دے گیت گائیے ایک باری میرے نال مل کے پڑھو کہ گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے میرے آقا دے غلاموں حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ دی شان تبراہ الورا ہے دعا ہے کہ اللہ تبارک و تعالی اہل بیت کا سایہ ساڑھے سرہ تے دیم اور قیم فرمائے حضرت علی نو یہ شان ملی کی تھوئے آپ فرماندے نے کہ جدو میں نو قاضی بنایا گیا میں سونے دی بارگاہ دے اندر التجا کی تھی کملی والے آقا میں تو کوئی قانونی نہیں پڑھیا تے میں جا کے فیصلے لوکاں دے کیویں کرانگا تے میرے آقا نے فرمایا کہ میرے سینے نال لگ جا تے پھر تینوں ساری چیزاں پہ آ جانی حضرت علی فرماندے نے کہ اس سرکار دا ہی فیضان میں نو ملے ہے پھر او وقت بھی آیا کہ یہودی آ کے سوال کرتے سن بہت بڑے بڑے جڑے نا کفار آ کے سوال کرتے سن مختصر حضرت علی دی بارگاہ دے اندر ایک کافر آیا بدبخت آ کے سوال کرتا ہے علی بہت بڑے دعوے کر دے جے اے تدسو کہ اللہ نے تواڈی کتاب کلام اللہ دے اندر کیڑی چیز نہیں رکھی دوسرا یہ دسو کہ وہ چیز جڑی تہاڈا رب نہیں ویکھدا حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ اتنا سوکھا سوال کیتا ہی جنوں دین لگیا ٹائم ہی نہ لگے تے ساڈے رنگا کوئی مولوی ہوندا تا سہ علاقے دے اندر اداریاں دے اندر پھردا لیکن حضرت علی سن مولا کائنات کو میرے حضور دی بارگاہ چوں علم ملیا ہے تے حضرت علی نے فرمایا ہن سن جواب کہ میرا رب سندا نہیں ہے نہ انہوں اونگ آندی ہے نہ انہوں نیند آندی ہے میرا رب ایک ویکھدا نہیں ہے تے خواب نہیں دیکھدا دوسرا قرآن پاک دے اندر اللہ تبارک و تعالی نے صرف جھوٹ نہیں رکھیا باقی ساری کائنات دا علم قرآن دے اندر اللہ نے رکھیا ہے ساری کائنات دا علم اللہ نے قرآن دے اندر رکھیا ہے تے پھر علی ہونے کہ جن دے بارے دے اندر میرے نبی نے فرمایا کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا مدینۃ العلم و علی بابها علی او علی ہے کہ جنہوں میرے کملی والے آقا نے فرمایا کہ میں علم دا شہر ہاں علی علم دا دروازہ بن کے آیا ہے تے ایتا میرے کریم آقا دی درباری چو انہاں نو فیضان ملیا میں کہ رب دی بارگاہ چو علی کی ملیا ہے فرمایا کہ رب دی بارگاہ چو میں نو ملیا ہے کہ انا نقطۃ البا اللہ نے میں نو بسم اللہ دی با دا نقطہ بنا کے دنیا چ بھیجا ہے بسم اللہ دی بات نقطہ بنا کے بھیجے اگر پورے قرآن دیاں 114 سورتاں دا
مواد ویکھیے تو سورۃ الفاتحہ چ ملدا ہے، سورۃ الفاتحہ دا مواد ویکھیے تو بسم اللہ دے اندر ملدا ہے، بسم اللہ دا اگر مواد ویکھیے تو بسم اللہ دی بے دے وچ ملدا ہے، بسم اللہ دی بے دا مواد اگر ویکھیے علم تو پھر بسم اللہ دی بے دے نقطے دے اندر علم ملدا ہے، اس نقطے نو کہندے نے انا نقطۃ الذی تحت الباب، اے ہے علی جنو اللہ نے بسم اللہ دی بے دا نقطہ بنا کے بھیجا۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی میں اس گناہگار دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ تبارک و تعالی توانوں تے مینوں کریمہ کا علیہ الصلوۃ والسلام دا سچا عشق نصیب فرمائے۔ آمین ثم آمین، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔